فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم. کتنی بڑی دلیل ہے الذی خلقکم. اوے آ بھی تے بندی کمرہ نا ویکھ لا دوستا کیڑا ایتھے رب نے کارخانہ تے خراد لایا ہی کتے تے نک بندے نے کتے کن بندے نے کتے سر بندا ہے کتے ویکھ لا ہونٹ بندے نے کتے ٹھوڈی بندی ہے کتے اکھاں لگدیاں نے کتے تیرے اعضاء بندے نے کتے ہاتھ بندے نے کتے انگلیاں لگدیاں نے کتے پیر بندے نے انگ انگ بندا لو لو پیا بندا. اس بند کمرے کی غذاواں پہ پہنچدیاں نے تے 9 مہینے گزرے نا تے پھر نکل آیا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. ایڈا سونا بن کے پیدا ہو پیا پری پیکر میں کنے بنایا اچھی بولو. جتھے کسے پیر فقیر دا ہاتھ کام نہیں کردا اور جتھے رب نے بنا دیتا ہی نا جہے جے سچے نا جے ماں دے پیٹ پکوڑے ورگا نک کسے دا بندا ہے کالا رنگ بن گیا ساری دنیا دیا کریماں لائی پھر ہاں والا پاؤڈر ملدا پھر ہاں اور دوستا آ پکوڑے ورگا نک لکھاں مزاراں تے کساندا پھر ہاں. اللہ ذوالجلال دی قسم ہے اس موٹے نک نو تو باریک نہیں کرا سکدا کالے رنگ نو چٹا نہیں بنا سکدا اور دور دی گل کانوں کرنا ہے. الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. مولا فرماندے نے شکل بچے دی پیٹ مائی وچ اور شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بنائے دن ہاتھ لایا بنا ازارا کامل کر دکھلائے. کوئی کالا کوئی گورا چٹا قدرت تو باہر لے آئے اور دن وچ رات دناں وچ ہرگز فرق نہ پائے.